لوگوں گل سنیا جے میں دعا کرنا جنہ دے ماپے زندہ اللہ پاک خدمت دی توفیق دے وے جنہ دے تر گئے رب آخرت دی منزلہ آسان کر دے وے باب اللہ ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باب اللہ ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ دے سر تے تیاں موجہ مار دیاں باپ دے سر تے تیاں موجہ مار دیاں ٹر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیاں اپنے ویر بھی نہ دے آنکھیں لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرن تے سارے حوصلے مک جان دے باپ مرے تے سارے حوصلے مک جان دے پتر تیاں وچ مصیبتاں پہ جان دے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ابو دی شفقت کیے ابو دا پیار کیے کلا باپ پنجا ستاں نو پالدا ہے بیمارے تے تھدوی ہارٹ پرابلم تھدوی شوگر دا مریض تھدوی ابو کمزور ہے اولاد لی محنت کردا ہے تے گرمی نہیں ویندا سردی نہیں ویندا باپ دن رات اولاد لی محنت کردا ہے اپنی اولاد دی ہر گل سہ جاندے باپ کون ہوندے نے سنیا جے اپنی اولاد دی ہر گل سہ جاندے اور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے لوگ اور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں پج دے نہیں کسے بھی دکھ تو بچیاں کولوں پج دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ابو تر گیا ہے نکے نکے بچے خدا دی قسم لاری اٹے جتیاں پالش کر دے نظر آندے نے بچے چھوٹے ابا تر گیا بچے خدا دی قسم لوگو رات نو سردی دا موسم شروع ہو رہا ہے کولر دے اندر انڈے پا کے چھوٹے چھوٹے یتیم بچے گھر دا نظام جو چلانا ہے یا اللہ جنہ دے ماپے تر گئے آخر دیاں منزلیں آسان کر دے پچھلے دنوں ایک میں جنازہ پڑھایا ایک 32-34 سال دا جوان فوت ہویا روڈ ایکسیڈنٹ اندر 2-3 جگہ تو لت ٹوٹ گئی بازو ٹوٹ گئے پسلیاں زخمی نو چکیا گیا ہسپتال پہنچایا آندے لوگوں میرے پراوانوں بلا دیو بڑے 3 پرا آئے اس زخمی رو کے آندے ماں جمیو بھی رو جے بچایا جاندہ جے یار میں نو بچا لو انج لگ دے جویں میں نہیں ہوں بچنا روئی جاندے میں جدو دا جنازہ پڑھایا ساتھیاں نے دیاں گلاں سنائیاں ان گلاں نے میں نو بڑا روایا رو کے آخری ویلے آندہ باپ راوو اوے ماں جمیو بھی رو میرے 4 نکے نکے بچے نے سب تو چھوٹا بچہ جی اپنی امی دا دودھ پیندہ ہے یار میں دنیا تو جا رہا ہاں میں نو ڈر لگ دا پہ ہے میرے بعد میرے یتیماں دا کی بڑے گا میرے بچیاں دا کی بڑے گا اور میرے اوپر آو میرے نال وعدہ کرو جدوں میں دنیا تو چلا جاواں میری یتیم بیٹیاں دے سر تے شفقت دا ہاتھ رکھو
میرے یتیم پتران دی پرورش کرو گے، میرے نہ وعدہ کرو جڑا والے دیو باسیو خدا دی قسم چاچے تائے لاکھ محبت کر لین سکے ابو والی کمی کدی پوری نہیں ہوندی، اور باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو، اینا باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے، تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے، لوکی یتیم آکھن دل گھبراندے نے، حوصلے یتیماں دے تو آپی ودھاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، بچے باپ نال جدوں لاڈ لڑاوندے نے، یتیم نمانے رو رو ہوکے لے لے روندے نے، اینا وگدیاں آنسواں نو تو آپے سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، صحابہ رو رہے خدا دی قسم جان نثار رو رہے نے، بیٹی فاطمہ رو رہی ہے ابو دی جدائی اندر، باپ مریتی سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی، ماں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی، شام پئی اتے دی گر ویلا اتے پنچھی گھرانو آئے، اونیاں دے محمد بخشا تے موت جنانو لے جائیں، کلا ہاتھ کدی نہیں تھپدا، کلا ہاتھ کدی نہیں تھپدا، تے ایک دوجے نو دھوندا، سجنا باج سجنا باج محمد بخشا کون کسے نو روندا، ٹر کے باپ محبتاں والے تے لے گئی نالے ہاسے، دل نہیں لگدا محمد بخشا تے جائیے کیڑے پاسے، رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔